رسول اللہ کرم فرموہا اصحابو ہترے عمل تا دسوہا اکیل ہترے عمل بندہ کر دے چاہتی بچہ نال مرن کنو بادوی ہنڈے کیا پیا لکھویں دے فرمائنے پہلا اوہو بندے جیڑا صدقہ جاریہ کراویں دے کوئی مسجد بنواویں دے کوئی نلکا لواویں دے کئی خوہ کھٹواویں دے مسافریں دے لنگھن کیتے پول بنواویں دے فرمائنے چیتونی مسجد نماز پڑھی دیرا سے بڑا منال دے حق وچ نیکی لکھی دیرا سے سبحان اللہ فرمائنے میں جڑا خوہ کھٹوا گے آج دے دور چندل کا لوا گے فرمائنے جے تانی پانی پیوی دارا سے یا مومن دا وجو تھی دارا سے پیرنجے دا پیتاوی اندے حق وچ لکھی دارا سے یا رسول اللہ کرم فرموہا اصحاب والبیہ بھی کرم کرتے اگلی گال تا دسوہا سیاں ڈوجھا کے ڈھائے جیڑا مرن دے بعد انڈے کیا ودھویں دے فرمائنے جیڑا کہیں کو علم نافع پڑھا گے جیڑا کہیں کو دین سمجھا گے جیتانی دین پڑھی دارا سے پڑھا منالے کو بھی ثواب تھی دارا سے سبحان اللہ سبحان اللہ آخری بندے تک کنجوسی نہ ہوئے زور دا سبحان اللہ کرو کہ یاروں میں ہر محفل چادر آنا جو ایک باری جو سبحان اللہ کروں اللہ سے نوے گناہ معاف کر دیں دے نوے درجات بلند کر دیں دے نوے نیکیاں دیں دے جائے ملے انعام ملدہ پیا ہوئے تے گناہ گھٹ دے پہ ہوئے نیمان اللہ سبحان اللہ زور دا کرو نبی سنگ رنگے ہوئے سرکار کنو پوچھا گیا یا رسول اللہ سونا اے تا کرم فرما اے تا سکڑا سا تری چھاکاؤ جڑا مران دے بعدی نی مردہ جو اندے عمال نامے وچ نیک عمل وتھ دن پہ فرمائنے میں نے غلامو تری جاؤ ہوئے جڑا نیک اولاد کھڑا گے جیتنی قبر تے فاتحہ پڑھی دیرا سے او تانی ابے دی قبر تے رحماتی تھی دیرا سے نیکی اندے نیک عملے وچ لکھی دیرا سے مسلمانوں دعا کرو اولاد شالا سمجھیج ونجے نیکی کرے تے پیو ماں بخشیج ونجے